بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، پنجابی بولی دے خلاف سازشاں کرن والیاں نوں میں مسلسل دلیلاں دا جواب دے رہیا ہاں۔ میں تاریخی حوالے نال اس زمین نال جڑیاں اوہناں ریتاں رواجاں دی بنیاد اتے ایہہ ثابت کر رہیا ہاں کہ پنجابی رہتل دا پھیلا بہت وسیع ہے۔ پنج دریاواں دی دھرتی دی رہتل دا عکس تہانوں جموں وچ وی وکھائی دے گا، کشمیر وی ایہدے زیر اثر ہے، جھنگ ایہدا عروج تے ملتان ایہدی بادشاہت ہے۔ ایہہ سبھے اکو ثقافت دے وکھو وکھ رنگ نیں، اک بولی دے مختلف لہجے نیں، جنہاں وچ اجیہی سوچ تے فکر دا اظہار موجود ہے، جیہدی مثال تہانوں دنیا وچ بہت گھٹ وکھائی دیوے گی۔ میرے سنے ہر پنجابی ایہہ دعویٰ کردا ہے کہ اس دھرتی دی رہتل دا مہاندرا تاں ہی مکمل ہوندا ہے جد ایہدے وچ بابا فرید، خواجہ فرید، شاہ حسین، بلھے شاہ، میاں محمد بخش تے سلطان باہو ہوراں دی فکر موجود ہووے۔ مطلب ایہہ کہ میری دھرتی دے وکھو وکھ حصیاں اتے وسن والے ایہہ مہان بزرگ وکھو وکھ لہجے وچ گل ضرور کردے نیں، پر ایہناں دی جڑت تے مرکز اکو ہی ہے۔ تسی کسے نوں وی دوسرے توں وکھ نہیں کر سکدے۔ اک اجیہا سلسلہ ہے جیہڑا اس دھرتی نوں دوام بخشدا ہے۔ ایہہ سبھ اجیہیاں مہان ہستیاں نیں جنہاں دے فکری سرمائے دے سامنے نہ تے کوئی ہور بولی ٹک سکدی ہے تے نہ ہی کسے کول اینا وسیع گیان موجود ہے جنا ساڈی پنجابی بولی تے رہتل دے دامن وچ ہے۔ خالی سوچ تے فکری اظہار دی گل نہیں، میری دھرتی دی تاریخ دے ہر موڑ اتے اجیہا بہادر تے دلیر پتر وی کھلوتا ہے، جیہنے تگڑے نوں للکار کے ماڑے دے حقاں دی جنگ لڑی ہے، جیہڑا کمزور طبقے دی آواز بن کے حاکماں اتے بجلی بن کے کڑکیا۔ دنیا دی وڈی رہتل اوہ ہوندی ہے جیہدے کول اچ پدھری سوچ تے ساتک دے نال نال دلیری تے انکھ دا ورثہ وی ہووے۔ تسی میرے دھرتی دے پتراں نوں کسے وی رہتل دے بہادراں توں اک پیر اگانہہ ہی ویکھو گے۔ سو اس دھرتی توں دنیا دیاں اوہ سبھے تگڑیاں طاقتاں خوف کھاندیاں سن، جیہڑیاں ایتھے قابض ہو کے مستقل حکمرانی دا خواب ویکھدیاں سن۔ ایہناں دے خواب اس دھرتی دے پتراں نے ہمیشہ چکنا چور کیتے۔ اج وی میرے سوجھوان اپنے دلیر تے انکھی بھراواں دے موڈھے نال موڈھا لا کے کھلوتے ہوئے نیں۔ سجن پیاریو، پچھلے دنیں سرائیکی دے دعویدار اک عجیب و غریب تے بدبودار نمونے نے اجیہیاں ڈینگاں ماریاں تے تاریخ نوں مجروح کرن دی ناکام کوشش کر کے ثابت کیتا کہ پنجابی نال دشمنی رکھن والے تے سرائیکی لہجے نوں خواہ مخواہ زبان آکھن والیاں کول نہ تے دلیلاں نیں تے نہ ہی کوئی اجیہا حوالہ جیہنوں کسے سچ دی ترکڑی تولیا جا سکے۔ میں اج ہر اس شخص نوں چیلنج کردا ہاں جیہڑا جعل سازی نال پنجابی بولی دے خاص لہجے نوں، جیہڑا ساڈے لئی بڑے مان یوگ تے ساڈی تاریخ دا وڈا حوالہ ہے، اوہنوں کسے ہور بولی دا ناں دین والا سامنے آوے تے ثابت کرے کہ ملتان یا ایہدی رہتل خواجہ فرید تے بابا فرید نوں کیویں وکھ کر سکدی ہے۔ سرائیکستان دا جھوٹھ بولن والے ایہہ فریبی دسن کیویں شاہ حسین تے علی حیدر ملتانی وکھو وکھ سماجاں یا رہتلاں دی ترجمانی کردے نیں۔ ایہہ نہیں ثابت کر سکدے، کیوں جے ایہناں دا پچھوکڑ ہوا دے وچ ہے۔ ایہہ جھوٹیاں سازشاں نال اپنی جعلی تاریخ بناون دا جیہڑا آہر کر رہے نیں، اسی ایہنوں کدی وی کامیاب نہیں ہون دیاں گے۔ سجن پیاریو، میں اج فیر ایہناں نوں چیلنج کردا ہاں کہ تسی اپنی قوم دا اوہ ہیرو دسو جیہنوں تسی اپنی خیالی رہتل دا مہاندرا آکھ سکو۔ ساڈے سامنے اوہناں وڈے سورمیاں دا ناں لوو جنہاں نے حملہ آوراں دے خلاف میدان لایا ہووے۔ دسو کہ تسی کنہاں دی اولاد ہو، اوہناں دا اس دھرتی اتے کی حق ہے تے اس دھرتی دے تحفظ لئی اوہناں کیہڑے کارنامے انجام دتے؟ میں تہانوں دسدا ہاں کہ میرے دیس پنجاب نے پورس جمیا، جیہنے سکندر جیہے ادھی دنیا دے فاتح نوں بنھ پایا۔ میری دھرتی نے جسد کھوکھر نوں جنم دتا، جس دا ناں لے کے اج وی دشمناں دے پسینے چھٹ جاندے نیں۔ اس دھرتی نے دلہ بھٹی جمیا، جیہنے مغلاں نوں دسیا کہ جدوں پنجابی اپنی انکھ نوں ہتھیار بنا لوے تے فیر اوہدی دھون تے وڈھی جا سکدی ہے، پر اوہنوں کوئی مائی دا لال جھکا نہیں سکدا۔ اس مٹی دی سونہہ کھا کے احمد کھرل نے تہاڈے مانوی پیو انگریز دا راہ ڈکیا تے اوہنوں دسیا کہ غیرتاں والے کیویں اپنیاں جاناں قربان کر کے سجدہ کردیاں ہویاں اپنی جان اپنے اصولاں تے قربان کر دیندے نیں۔ اس دھرتی دا پت بھگت سنگھ اج وی بہادری تے جرأت دی علامت سمجھیا جاندا ہے۔ تسی مینوں ایہہ دسنا کہ تہاڈے وڈ وڈیریاں چوں کیہڑا سکندر دا راہ ڈک کے کھلوتا سی تے کیہنے مغلاں نال ٹکر لئی سی؟ کون سی جیہنے اپنے آپ نوں سرائیکی آکھیا تے ایتھے قبضہ کرن والے دے خلاف میدان چ اتر کے اوہناں نوں للکاریا؟ انگریز بہادر نال کنے دو دو ہتھ کیتے تے کس دا ناں تاریخ دے متھے اتے لکھیا ہویا اے؟ یاد رکھنا، تسی کدی وی ثابت نہیں کر سکو گے، کیوں جو تہاڈی تاریخ وچ کوئی اینا بہادر یعنی کہ ہے ای نہیں۔ تہاڈی پچھوکڑ ادھار دی بہادری تے جھوٹی دعویداری توں وکھ کجھ وی نہیں۔ جے کر تسی کجھ لبھ کے لیاؤ گے تے صرف اور صرف سندھی ثقافت دے جوڑ رکھن والے اوہ لوک یا بہادر ہون گے جیہڑے اپنی دھرتی لئی لڑے۔ تسی تے ہمیشہ اوہ شامل واجے رہے او جنہاں دا اپنا کوئی وجود ای نہیں ہوندا۔ جیہڑا تگڑا ویکھیا، اوہدے نال ٹر پئے۔ جیہنے للکاریا، اوہنوں مائی باپ من لیا، تے جس نے دبکا ماریا تے تہاڈا موتر خارج ہو گیا۔ بس اس دبکے توں لے کے تے موتر خارج ہون تیکر تہاڈی کل تاریخ اے تے اینی تہاڈی اوقات اے۔ سجنو، میں ایہناں نوں بار بار آکھ رہیا ہاں کہ تسی تاریخ دی ترکڑی تول لوو، دلیلاں راہیں سرائیکی بولی یا رہتل دا وجود ثابت کر دیو۔ خالی بکواس کرنا، گالیاں کڈھنا یا فیر تاریخ نوں مسخ کرنا کوئی گل نہیں۔ گل تاں ای بندی اے جے تسی ایہہ ثابت کرو کہ 60 دے دہاکے توں پہلاں کسے وی تھاویں لفظ سرائیکی ورتیا گیا ہووے۔ اسی تاں مناں گے جے تسی ایہہ ثابت کرو کہ میرے مرشد خواجہ فرید ہوراں اپنی کسے کافی یا مصرعے راہیں لفظ سرائیکی ورت کے تہاڈے وجود دا حوالہ دتا ہووے۔ حملہ آوراں دے نال پناہ گیر بن کے آؤن والے اوہ لوک جیہڑے ساڈی رہتل اتے قابض ہو کے ساڈے دیس نوں ونڈنا چاہندے نیں، جنہاں دی اپنی نہ کوئی حیثیت اے نہ اوقات، جنہاں دی اپنی کوئی تاریخی پچھوکڑ ای نہیں، جیہڑے ہمیشہ توں حملہ آوراں دی غلامی کردے رہے یا فیر اوہناں دی سہولت کاری کر کے زمیناں جائیداداں اکٹھیاں کردے رہے، اسی اوہناں نوں بے غیرت تے آکھ سکدے ہاں، پر دھرتی دے وارث نہیں من سکدے۔ سجنو تے مترو، مدثر اقبال بٹ the گل نہیں، تہاڈی بکواس اینی زیادہ ودھ گئی اے کہ ہن پنجاب دا ہر سوجھوان تہانوں جواب دین لئی تیار بیٹھا اے۔ اسی نہ تے تاریخ مسخ ہون دینی اے تے نہ ای تہاڈے جھوٹاں دے فریب وچ اس حقیقت نوں گواچن دینا اے جیہڑی صدیاں بلکہ ہزاراں دی گواہ بن کے پنجاب تے پنج دریاواں دی دھرتی دا مضبوط حوالہ اے۔ ایہہ سلسلہ جاری رکھاں گے تے پنجابی بولی دے خلاف سازشاں کرن والے نوں توڑ گھر تیکر اپڑا کے آواں گے۔ اس دعا نال اجازت دیو کہ رب سچا میرے دیس اتے اپنیاں رحمتاں تے برکتاں دی چھاں رکھے۔ اس دھرتی نوں ہر تتی ہوا توں محفوظ رکھے، ایہدے دشمناں نوں برباد کرے۔ ہتھیار اس بندے دا ککھ نہ رہوے جیہڑا اپنی رہتل دا حوالہ ملتان، سیالکوٹ، جھنگ یا لاہور توں بغیر مندا اے۔ دیس پنجاب دے محبت کرن والیاں نوں لکھ لکھ سلاماں۔ دیس پنجاب دے خلاف سازشاں تے اس دی بولی دے لہجے نوں بولی بناون والی دی جعلسازی کرن والیاں تے لکھ لکھ لعنتاں۔ اجازت دیو، فیر ملاں گے۔ رب راکھا۔